دی کھال ہے سبحان اللہ تے بی بی سودا کیونکہ بیوی حضور دی سی لیکن اما عائشہ صدیقہ دی تے سوکا نے سبحان اما عائشہ صدیقہ نے آکھیا تو بھی اپنا حصہ کھا لے بی بی سودا نے میں نہیں کھانا اما عائشہ صدیقہ نے فرمایا سودا جے تو نہ کھادا تے تیرے حصے دا حلوہ میں تیرے منہ تے مال دینا ہے کھا بی بی سودا فرما دینا تو اپنا زور لالا کھانا ممی نہیں حضور علیہ السلام نے جب اپنا حصہ کھا لینا تے اما عائشہ صدیقہ نے پکڑ کے نہ تے حلوے دین کر کے ہاتھے چ لیا تے بی بی سودا کول ود کے نہ گونا دے چہرے تے مال دیتا سی ہن میرے نبی دا اخلاق ہن مثال طور تے جڑا ہن دور چلدا پے کہ بندے دی دو بیویاں ہون تے بندہ اپنی بیوی کول بیٹھا ہوے تے دوسری آ کے حلوا دے منہ تے مل دے ہن کی کرنا ہے یا تو نہ دوویں پھڑ دینیاں نے تے یا ملن والی تے کٹ گئی بیٹھے ہن سکون دے نال تنگ کیتا آ کے جن نے منہ تے مل دیتا اون دی تے جڑا نہ جو خرابی لینی سی پر عام کسی دا کرنی کر مصطفیٰ نے میرے کریم آقا نے جنہیں معاملہ دیکھا نا تو حضور مسکرائے مسکرا پہ تو حضور نے فرمایا سودا بدلہ لینا ہی بدلہ بولو سودا بدلہ لینا ہی آکھا جی حضور حضور علیہ السلام کھڑے ہوئے تھے اما عائشہ صدیقہ دے بازو پکڑ لے حضور نے فرمایا سودا اپنا بدلہ لے لے بی بی سودا اٹھیاں حلوے دی مٹھ بنائی تے پکڑ کے دے اما عائشہ صدیقہ دے چہرے تے مال دیتا تے گھر دے اندر آپس اندر سوکنا نے نال مصطفیٰ کھڑے نے لڑیاں نہیں بی بی سودا اما عائشہ صدیقہ نو ویکھ کے مسکران دیا پیاں نے اما عائشہ صدیقہ انہوں ویکھ کے مسکران دیا نے حضور دوڑ ویکھ کے مسکران یہ زندگی مصطفیٰ کریم علیہ السلام دی حضور نے دسیا کہ گھر دے اندر زندگی کیویں گزارنی ہے حضور نے دسیا جندا اخلاق اپنی بیوی نال ٹھیک نہیں وہ بندہ ٹھیک تواڈے جو بہترین ہوئے جندا اخلاق اپنی بیوی نال درست ہوئے گا جی آنکھو تے ایک اللہ دے ولی دا تمہیں ذکر سنائیے جی سبحان اللہ بکری بھی سنا دینے وہ تو مینڈ دے سنا دینے حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دی امت دے ولی بڑے مقام لینے شاید ایتھے کوئی انجدہ بندہ نہیں بیٹھا ہسونا تھوڑی جی توجہ رکھو